جی السلام علیکم، کے حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج دا ویڈیو کوئی اس طرح ہے کہ کافی سوال نے جنہاں دا جواب اوتھے کمنٹس تے یا میسج تے میرے واسطے بڑا مشکل ہو جاندا ہے، اور میں صرف اور صرف چینل تہانوں دسیا بنایا ہے لوکاں دی رہنمائی واسطے۔ نہ لائک نہ سبسکرائب، اگر تہاڈے کم دا نہیں تے بالکل تسی اپنا ٹائم ضائع نہ کرو، مینوں بڑی خوشی ہوے گی۔ تے اج دا جناب کوئی ویڈیو اس بیس تے کہ سویڈن تسی کس طرح آ سکدے ہو۔ اور اکثر دوست کہندے نے جی ساڈے کول پاسپورٹ ہے تے اسی کس طرح آویے، یہ وہ۔ تے او اج دا ویڈیو سپیشل اس طرح ہے تے پاکستان تسی کس طرح پاکستان توں آ سکدے ہو۔ سب توں پہلاں جناب ایتھے ایہہ یورپ توں جیہڑے بندے آ رہے نے، انہاں کولے پرماننٹ کارڈ نے۔ اور او ایتھے آ کے اوہدا طریقہ کار ہے کہ تہانوں اک کم چاہیدا ہے تے اک ایڈریس چاہیدا ہے، اور تیسرے نمبر تے جناب تسی فیر اپنا ٹیکس نمبر تے امیگریشن وچ اپلائی کر سکدے ہو، پیپر چینج کر سکدے ہو۔ اور کافی یار دوستاں دے سوال ہوندے نے کہ اسی، حالانکہ میں ویڈیو بنا بنا کے نا تھک چکیا اس بارے، مینوں اچھا نہیں لگدا دوبارہ دوبارہ۔ بہرحال فیر کئیاں دوستاں نہیں ویکھے ہوندے تے اس واسطے مینوں فیر رپیٹ کرنا پیندا ہے۔ تے او جناب ایہہ طریقہ کار ہے، چاہے کوئی سپین توں ہے، اٹلی توں ہے، یونان توں ہے۔ اور اکثر ہوندا جی میرے کول 2 سال دا کارڈ ہے، میرے کول 3 سال دا ہے، میں ککن آواں۔ ایہہ چیزاں یار اگر ڈیرے چ وی بندہ اک جیہڑا پرانا ہووے نا کسے وی ملک، اوہدے کولوں وی پچھیے نا میں اگے جانا ہے تے کے طریقہ کار ہے، کس طرح میں، تے او وی دسے گا کہ تسی جناب میری اگے جان واسطے پرماننٹ کارڈ چاہیدا ہے۔ تے او پرماننٹ اس ویلے لبھدا جس ویلے تہانوں، سانوں یونان وچ 8، 10، 11 سال بعد لبھیا سی۔ تے ہر ملک دا فیر اپنا قانون ہے، کئیاں 5 سال بعد، کئیاں نوں 7 سال بعد۔ تے ایہہ طریقہ کار ہے۔ دوسرا طریقہ جیہڑا پاسپورٹ دا ہے، پاسپورٹ اگر تہاڈے کول یورپ دا ہے تے او ایتھے آ کے فیر وی تہانوں کنٹریکٹ چاہیدا ہے۔ ایہہ نہیں کہ تہاڈا پاسپورٹ چینج ہون واسطے، او تہانوں کنٹریکٹ چاہیدا ہے کہ ایتھے the tax number واسطے۔ اک ہوندا ہے کچا نمبر، جیہڑا یورپ توں آوندا ہے نا بندہ، پہلاں اوہنوں لبھدا ہے کوآرڈینیشن نمبر تے فیر ہوندا ہے پرسنل نمبر۔ اسی فیر او اپنے پنجابی چ کچا نمبر آکھنے آں تے دوسرا پکا۔ تے جیہڑا پاسپورٹ والا جی اے، اوہنوں جناب چاہیدا ہے ایتھے آ کے کنٹریکٹ تے اوہنوں اک پرسنل نمبر لبھدا ہے، نال او اپنا I D card apply کر سکدا ہے، جیکن پاکستان شناختی کارڈ ہوندا ہے۔ تے 3 سال بعد اوہدا پاسپورٹ سویڈن دے وچ چینج ہو جاندا ہے۔ ہاں، اگر کوئی قانون دوبارہ نواں چینج نہ ہویا تے ایہہ شرط ہے اوہدی پاسپورٹ چینج ہون دی ایتھے۔ تے او وی کم کیتے ہونا چاہیدا ہے۔ ایہہ نہیں کہ بندہ آکھے کہ جی میرے کول ٹیکس نمبر ہے، شناختی کارڈ نمبر ہے تے میں فیر واپس ٹر جانا۔ نہیں، نہیں۔ ایتھے اگر رہنا تے انہاں دے قانون نوں فالو کرنا پینا۔ ہن آ جانے آں جناب اپنے پاکستان دی طرف۔ اکثر جناب میری میسج آندے نے، کمنٹس آندے نے، اسی پاکستان آں، کس طرح وی او، فیر انہاں نوں سمجھانا پیندا کہ یار ایہہ دبئی یا سعودی عرب نہیں ہے، وا اقامہ لیا یا ویزا لیا تے آکھیا جی ایہہ میرے کول کم ہے۔ ایتھے ورک پرمٹ او دے سکدا ہے بندہ جیہدا اپنا کاروبار ہے، جیہدی اپنی منی مارکیٹ ہے، جیہدا ہوٹل ہے۔ اور او تہانوں پتہ ہے، ایہہ جیہڑا دور جا رہیا ہے نا، ایتھے تے ایس دور وچ، صحیح گل ہے، میں کہنا بہت مشکل ہے ایہو جیہے کم کرے، کوئی نہیں جے دیندا ہے۔ تے اپنا ٹائم، پیسے نہ ضائع کریا کرو۔ میں تہاڈے واسطے ایتھے کھجل تے ذلیل ہونا پیا۔ تے فیر وی مینوں جو پتہ لگدا نا، اک بندے نے جناب، او جی ایہہ منی مارکیٹ ہے تے او آونا چاہندا ہے تے اسی 6 مہینے توں اڈیکے لگے آں، کوئی حساب کتاب نہیں۔ تے او فیر بڑا افسوس لگدا ہے کہ بندہ کی کرے۔ پاکستان توں سٹڈی بیس تے بندہ آ سکدا ہے، اور او وی ہن مینوں نہیں پتہ ہے پاکستان دی کی کیٹیگری ہوندی ہے سٹوڈنٹ بیس تے۔ اوتھے تسی جناب اکاؤنٹنٹ ہوندے نے پاکستان، انہاں کولوں تسی پتہ کرو، او تہانوں دسدے نے، یا کالج جیہڑے لڑکے پڑھدے نے، 14، 15، انہاں نوں اج کل سارا پتہ ہے کیہڑے کس طرح کی پیپری کاروائی ہوندی، کی چاہیدا ہے۔ تے لہٰذا تسی بچ جاؤ گے۔ میں ہمیشہ اوہ گل کرنا جیہدا مینوں پتہ ہوندا اے، جیہدا نہیں ہوندا نا، یقین کرو مینوں ایہہ نہیں ہوندا کہ میں اپنے کولوں دساں، مینوں ایہہ ہوندا کہ میں اینا دساں کہ یار ایہناں گلاں دا مینوں پتہ جے۔ تے میں کہنا انسان ہوندا وی اوہی اے۔ ساڈے کولے ہن ایتھے ڈیرے چ بیٹھے آں، سانوں اک گل دا نہیں وی پتہ ہوندا تے دوجا آکھ چھڈدا، او نہیں یار، ایہہ انج نہیں، انج ہوندا اے۔ ایہہ 2 مہینیاں بعد نہیں، 6 مہینیاں بعد پیپر نکلدے نیں۔ اور پیپر نکلن دا ایتھے سویڈن وچ میں تہانوں طریقہ کار دساں، چاہے تسی یورپ توں ہو، اٹلی، سپین، کتھے وی ہو، سوا تہاڈے اگر پیپر جمع کرائے نیں نا، سوا تہاڈے کیس آفیسر توں کسے وی بندے تہانوں گل کرنی، اوہ جھوٹ مارنا اے۔ پیپر جمع کرانے نیں، کے پتہ اک بندہ، دو بندے جمع کراندے نیں، اک دے 6 مہینے بعد نکل آون گے، اک دے ہو سکدا 3 مہینے بعد۔ ہن اوہ 3 مہینے والا آکھے گا یار، ایہہ 6 مہینے والا آکھے گا کہ میں تے ایہدے نال کرائے جمع، تے ایہہ کوئی تسی ایہناں نوں چیلنج نہیں کر سکدے۔ لہٰذا اپنا وقت ضائع کیتے بغیر، کسے دیاں گلاں سنے بغیر نا، اپنے پیپر جمع کرا کے ویٹ کرو، کم کرو، ٹیکس تہاڈا جائے، تہاڈیاں سیلریاں سلپاں بینک چ جان، اور کسے بندے تے یقین نہ کرو۔ کنٹریکٹ اس بندے کول لینا جیہدے کول تسی کم کرو گے۔ اگر دوسرا کنٹریکٹ ہووے گا، اوہدا کوئی فائدہ نہیں ہے۔ اگر تسی کم نہیں او کر رہے، خالی کنٹریکٹ تہاڈا 0% ہے۔ اور میں اگے وی بار بار ایہہ تہانوں دس چکیا ہاں، اور ساڈی عوام اس طرح ہے کہ اوہناں نوں نہیں سمجھ آندی۔ ایتھے اک ہور دوست سی، اوہنوں میں اتنا سمجھایا، فیر وی اوہ جناب نہیں سمجھیا۔ تے بعد وچ کہندا، "یار، تسی ٹھیک کہندے ہے۔" میں ویڈیو تہاڈے لوکاں واسطے بنا رہیا۔ میں کدے نہیں آکھیا مینوں لائک، سبسکرائب کرو۔ یقین کرو، میں تے 2008-9 توں یوٹیوب توں، کافی مینوں دوست جاندے نیں، میرے تے اتنے 30 لکھ توں اُتے بندے نیں۔ میں ہن 6 لکھ فالوور والا پیج چھڈ کے ایتھے ہن ایس تے آئے آں، صرف ایہہ 30-35 ہزار والے تے، صرف تہاڈی انفارمیشن تہانوں دین واسطے۔ اور مینوں اچھا لگدا اے۔ میں بالکل لائک، سبسکرائب تے یہ وہ، مینوں ایہہ چیزاں نہیں پسند۔ اج کل ایہہ جیہڑے رونے دھونے تے پیسیاں واسطے عوام نے کیتے آ نا، ایہہ غلط اے۔ اگر تسی کسے نوں انفارمیشن دیندے ہو تے اوہ انج دیو یار، ٹھیک اے۔ تے باقی جناب، ویڈیو فیر لمبا ہو جانا اے، تے انشاءاللہ اگر میرے کول کوئی وی گل بات ہوئی، تہاڈے نال بہت جلد شیئر کراں گے۔ اپنا خیال رکھیو، اپنیاں دا خیال رکھیو اور خوش رہو اور دوسریاں نوں خوش رہن دیو۔ اوکے جناب، رب راکھا۔